کی رب احسان بن کے حسن دا کل قرآن اکبر آگے بسم اللہ بسم اللہ بسم اللہ بسم اللہ مہربانی جناب مہربانی جناب ہر سطر دے آخر تے اکبر آگے ذرا لطف لوے آئے بسم اللہ سارے بولے آئے جرت نال حیدری کی رب احسان بن کے حسن دا کل قرآن اکبر آگے کی رب احسان بن کے حسن دا کل قرآن اکبر آگے کی رب احسان بن میں نے کھولی اگلی گال قرآن اکبر آگے سج گئے سات اسمان خوش نورات غلمان اکبر بسم اللہ بسم اللہ جناب بسم اللہ جناب بسم اللہ جناب حیدری سج گئے سات اسمان خوش حیرت غلمان اکبر آگے سج گئے سات اسمان خوش نورات غلمان اکبر آگے میرے حصے دی دعا میں لے چکے ہیں مگر میں کوشش کرتا میں آخری بادشاہ دے نوکر تک ایک سطر ایسی پڑھا اس سطر سے یقیناً تسی میرے حق کی چنگی دعا کر رہے ہو دعا تھوڑی زیادہ ہو جاوے علی اکبر بادشاہ شبیر دے وہڑے چاہے ہر کسی علی اکبر دے چہرے دی تلاوت کی تھی ہر کسی علی اکبر نو ڈٹھا جدہ نبیاں ڈٹھا علی اکبر دے چہرہ ویک کے جڑی انہاں ایک بین الگال کی تھی وہ شیر پڑھن لگا آئی آواز ہے کھول نبیاں دی شکل رسول خدا مہربانی جناب سج گئے سات اسمان خوش نورات غلمان اکبر آگے بن کے حسن دا کل قرآن اکبر آگے تمہیں پیادا آئی آواز کل نبیاں دے آئی آواز کل نبیاں دے بڑے پیارے بھائی جناب علی عمران جعفری صاحب مالک آج دے دن دا صدقہ عزت رزق بخت اچ مزید اضافہ فرما بھائی بھی آگئے قصیدہ علی اکبر بادشاہ دا جدو نبیاں علی اکبر نو ڈٹھا جڑی گلوں نہ کیتی وہ شعر پڑھ رہے ہیں آئی آواز کل نبیاں دے آئی آواز کل نبیاں دے ساگی شکل رسول خدا سونی سے مسکان لگ دے نبیاں دا سلطان بسم اللہ بسم اللہ بسم اللہ جناب بسم اللہ یہ حادثہ اللہ کسی دا محتاج نہ حیدری سونی سے مسکان لگ دے نبیاں دا سلطان اکبر آگے سونے سے مسکان سے قصیدہ شروع کیتا ہے ایک منظر میں توڑے ذہنت نقش کرنا چاہنا اور دعا لینا چاہنا سرکار علی اکبر دا ظہور ہویا امام حسین پتر نو ہتھاں تے چایا اتنا مسکرائے کہ سرکار حضرت عباس نو پوچھنا پہ گیا مولا علی اکبر نو ہتھاں تے چاہ کتنا مسکرا کیوں رہے ہو دکھ لگنا میں اس بندے تے جڑا حاضر بیٹھے تے بولے نہیں علی اکبر بادشاہ نو ہتھاں تے چاہ کتنا مسکرا کیوں رہے ہو شبیر پھر علی اکبر دا چہرہ ڈٹھا پھر عباس دے پاسے ویکھ کے بطول دا پتر پہ آدا ہے رب میرا شان ودایا رب میرا شان ودایا گھر میرا نام آیا ایک منظر دے نیچ رکھو سونی اس مسکان لگ دے نبیاں دا سلطان اکبر آگے ایک باری بولو اکبر لگ دے نبیاں دا سلطان اکبر آگے بن کے حسن دا کل قرآن اکبر آگے خوشن حورات غلمان اکبر آگے اے سید کسرا لے سترہ جس ستر واسطے میں تیرے تو دعا لینا چاہنا حسین پتر نو ہتھاں تے چاہ کے پیا دیں رب میرا شان ودایا رب میرا شان ودایا گھر میرا نام میرا نام آیا پتر کنا نہ سمجھ پھلے سا بڑھ کے میں
کر چھڑے اعلان سنا ہوئی کوئی ہوڑ تو نہیں مہربان پھر آکھ دینا ہے جناب رب میرے میرا شان بدایا رب میرے میرا شان بدایا گھر میرے میرا نانا آیا گھر میرے میرا نانا آیا پتر کو نانا سمجھ